تے اس زمانے دی سادگی دا ایہہ عالم آ کہ لوکاں نوں پتہ کیتا کہ ولیم جینسن جیہڑا انجینئر آ، اوہنے دورہ کرنا نہر دی پٹڑی دے پانی دے نال نال سائیکل تے آؤنا۔ تے بندیاں نے سائیکل نہیں ویکھیا اس زمانے چ۔ کہندے انگریز نے آؤنا تے لوہے دے گھوڑے تے کہندے نے چڑھ کے آؤنا۔ اوہ گھوڑا نہ پٹھے کھاندا ہے، نہ پانی پیندا ہے۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ دی رحمت دی، کرم اور شکر دے نال اج دا ولاگ کرنے شروع۔ مینوں پوری امید ہے تسی ٹھیک ہووو گے، اللہ تہانوں خوش رکھے، دکھ درد تکلیفاں دور رکھے۔ ساڈی دعا ہے کہ ساڈے ویکھن والے جتھے وی رہن خوش رہن۔ اسے دعا دے نال اج دا ولاگ کرنے شروع۔ اسی تھوڑا جیہا دور آ گئے ہاں۔ اسی جکن میں تہاڈے پچھلی ویڈیو نال میں تہاڈے نال وعدہ کیتا سی کہ میں نہر دی ویڈیو بناواں گا، جیہڑی بالکل ساڈے نیڑے دہاوا نہر۔ ایہہ جیہڑے درخت تہانوں نظر آ رہے نیں نا، ایہہ نہر ہے۔ میں تہاڈے نال وعدہ کیتا سی کہ ایہدی ہسٹری مینوں پتہ لگدا ہے تے میں نہر دی ویڈیو تہاڈے نال شیئر کراں گا۔ تے نہر دی ویڈیو تہاڈے کول انشاءاللہ کل یا پرسوں تک پہنچ جاندی۔ میں ہن جا رہیا۔ ایہدی جیہڑی ہسٹری ہے نا، اوہ میرے اک ماسٹر نیں، استاد نیں میرے، اوہناں کول جیہڑا ہے نا نالج، علم بڑا ہے، بہت زیادہ۔ ایہدے بارے وی ہے تے ہور وی جیہڑا وی علم ہووے نا، مطلب اوہناں کول بڑا علم ہے۔ اوہناں کول میں ایہدی ہسٹری پتہ کرن چلا واں تے مینوں ہسٹری پتہ لگدی ہے تے میں کل ایہدے بارے ویڈیو بناواں گا نہر دے بارے انشاءاللہ، تے تہاڈے نال شیئر کراں گے۔ تے ہن میں چلا واں ہسٹری چیک کرن تے تہانوں نال کھڑنے آں۔ عزیزم عثمان نے نہر دے بارے پچھیا ہے کہ جیہڑی نہر اپر جہلم ہے، ایہہ کد بنی، کس زمانے چ بنی، کس طرح ہویا؟ تے ایہدے بارے چند گلاں مشہور ایہہ نیں کہ بڑی پرانی نہر ہے ساڈے، اور انگریز دے زمانے دے اندر، دور حکومت دے اندر ایہدی ابتدا ہوئی ہے۔ اور تقریباً 1891 دے وچ ایہہ سروے شروع ہویا ہے، جیہڑا 1900 تائیں مکمل 8-9 سال سروے ہوندا رہیا علاقے دا۔ تے سروے مکمل کر کے انگریز نے تے فیر 1900 دے اندر ایہدی کھدائی شروع کیتی۔ اور فیر 11 سال ایہدی کھدائی جیہڑی ہوندی رہی ہے۔ 11 سال بعد پل بنے نیں، بڑے بے شمار سائفن بنے، بے شمار ایہدا کم آ کرن والا، خاص طور تے پلاں دا تے سائفناں دا، اوہ مکمل ہویا ہے۔ انگریزاں نے وچ ہی بھٹھے بنائے نال نال نہر دے، اوہناں اٹاں نال ہی اوہناں نے اوہ پل بنائے نیں، جیہڑے ہلی تائیں اس طرح قائم نیں، انج لگدا ہے جکن ہن بنائے نیں۔ اج تائیں اوہناں نوں نقص کوئی نہیں بنیا۔ کاریگراں نے اس ترتیب، اس خوبصورتی نال، اس ماہرانہ طریقے دے نال ایہناں نوں بنایا کہ ہر بندہ اپنیاں اکھاں نال ایہنوں دیکھ سکدا ہے کہ پل وی بنے نیں، اوہناں دے ناکو بنے نیں، سائفن بنے نیں، اوہو ہی دیواراں لئیاں آندیاں نیں، اوہو ہی سائفن لگے آندے نیں ہلی تائیں، تے اوہو ہی پل نیں جنہاں دے اتوں ہزاراں ٹریفک روزمرہ گزردی ہے۔ تے ایہہ اس زمانے دے لحاظ نال اک بڑا شاہکار کم آ، اور ایریگیشن دا ایہہ بہت بڑا سسٹم آ، جیہدی ابتدا انگریز نے کیتی۔ لامحالہ اوہنے نہایت احسن کم کیتا برصغیر اس قوم، ساڈے علاقے واسطے خاص طور تے۔ فیر سائفناں نوں ترتیب ایسی رکھی کہ اگے جا کے کئی میلاں دے ساریاں سائفناں دا اکو کنیکشن کر کے تے اوہناں نوں دریا چ سٹیا ہے۔ ایہہ وی سروے نہر دے حصے اک سروے آ۔ جتنے سائفن ہین نیں، ایہہ مختلف جگہ توں جا رہے نیں اور آخر دے اتے جا کے اوہناں the connection اک ہو جاندا ہے دریا دے نزدیک۔ تے ایہہ بڑی محنت طلب کم آ اس زمانے چ، کیونکہ کھوتیاں دے نال ایہہ کڈھی، اس ویلے کوئی مشینری کوئی نہیں ہوندی، کھوتیاں دے نال کڈھی ہے۔ تے ساڈے بزرگ وڈے دسدے نیں، میرا جھنڈو پنڈ ہے، کہ ایتھے جیہڑے نیں، ایتھے 12 وجے نا کھوتیاں والے وچارے ساڈے پنڈ دی سیدھ تے روٹی پئے کھاندے، اک بہت وڈا مٹی دا تودا اوہناں دے اتے گریا اور اوہ 20 بندے اوہدے ہیٹھ آ کے مر گئے۔ اوہناں دیاں قبراں وی ساڈے اس جھنڈو والے قبرستان دے وچ موجود نیں۔ تے کسے زمانے تائیں تے پچھوں اوہناں دے آندے رہے نیں قبراں تے پٹھان، لیکن ہن زمانہ گزر گیا ہے، کم و بیش اک صدی توں زیادہ عرصہ ہو گیا ہے، ہن اوہ بھل بھلا گئی ہر شے۔ تے یعنی اتنے نقصانات وی ہوئے، یعنی جس طرح ظاہر ہے ایتھے 20 بندے موئے نیں، وڈے ساڈے دسدے نیں تودے دے ہیٹھ آ کے، ہیٹھ بہہ کے روٹی پئے کھاندے، بہت بڑا تریب آ اتے، تھلے اوہناں نے لایا اوہنوں، مطلب ہے کھود کھود کے تے تھلے جگہ خالی کیتی، اوہ اوہناں دے اتے جا پیا۔ تے اس طرح بے شمار قربانیاں ہوئیاں۔ تے فیر اک ساڈے اس زمانے چ سب توں وڈی نہر آہی اے۔ ہیں جی، ہن تے منڈی بہاؤالدین آلی ایہدے توں وی وڈی اے۔ ہور وی کئی نہراں ماشاءاللہ، پاکستان وچ نہراں دا نظام نہایت ہی پہلے نمبر تے ملک اے پاکستان، جیہدا نہری نظام بہترین اے۔ لیکن اپنے وقت اور زمانے دے اندر، اج دی کم و بیش 125 سال پہلاں گل کر لو، اس زمانے چ سب توں وڈا نہری نظام آہا، جیہڑا اس انگریز نے جاری تے ساری کیتا، اور اس نے گجرات اور پھالیہ اور ادھر دور تائیں علاقہ جیہڑا سارا سیراب ہویا، اور اج تائیں لوک ایہدے توں مستفید ہو رہے نیں اور فائدہ اٹھا رہے نیں۔ ہیں جی، اور ایہدے بے شمار فوائد نیں۔ لوک نہاندے نیں، ٹھنڈا پانی اے، اور کئی ایہدیاں لوکاں نوں بینیفٹ جیہڑے نیں اوہ حاصل نیں۔ تے ایہہ جناب کم و بیش 1900 دے اندر ایہہ کمپلیٹ ہوئی اے، اور فیر پانی چھڈیا۔ جس دن پانی چھڈیا اے تے اس زمانے دی سادگی دا ایہہ عالم آ کہ لوکاں نوں پتہ کیتا کہ ولیم جینسن جیہڑا انجینئر آ، اوہنے دورہ کرنا نہر دی پٹڑی دے پانی دے نال نال سائیکل تے آؤنا۔ تے بندیاں نے سائیکل نہیں ویکھیا اس زمانے چ۔ کہندے انگریز نے آؤنا تے لوہے دے گھوڑے تے کہندے نے چڑھ کے آؤنا۔ اوہ گھوڑا نہ پٹھے کھاندا اے، نہ پانی پیندا اے، تے جتھے آوے اوتھے کھلو جاندا اے۔ تے اس انگریز نے اس گھوڑے تے چڑھ کے آؤنا اے۔ ہزاراں لوک، ساڈے بزرگ دسدے نیں، پٹڑی دے اتے ویکھن گئے کہ انگریز ولیم جیہڑا اے، جیہنے دورہ کر رہیا نہر دا، اوہنے لوہے دے گھوڑے تے چڑھ کے آؤنا اے۔ ہیں جی؟ یعنی اس طرح دا اوہ زمانہ جس زمانے چ غریبی آہی اس قسم دی۔ کسے نے سائیکل ویکھیا نہیں آ۔ ویکھیا نہیں آ، کسے نوں پتہ ہی نہیں آ کی ہوندا سائیکل۔ تے اس زمانے دا ایریگیشن سسٹم اے، بہت وڈا سسٹم جیہڑا ہن تائیں چل رہیا اے۔ اور ویسے جیہڑا نہراں دا نظام اے شروع دی، ایہہ حضرت عمر علیہ السلام نے وچھا کے رکھیا اے؟ یا نہری نظام جیہڑا اے، ایہہ شروع توں بہت وڈا نہری نظام جیہڑا اے نا، شروع توں ڈیم تے ڈیماں دے چوں پانی بنانا، ایہہ اصل وچ یمن توں شروع ہویا اے۔ یمن دے وچ بہت بڑا ڈیم آ، جیہدے توں نہراں کڈھ کے تے لوکاں نے یمن وچ اپنے علاقے نوں سیراب کیتا۔ قوم سبا نے اسلام توں کم و بیش، حضور دی پیدائش توں 3000 سال کم و بیش پہلاں ایہہ نظام دنیا تے متعارف ہویا، نہری نظام، اور قوم سبا نے ایہنوں متعارف کرایا۔ اوہ اتنا وڈا ڈیم بنایا، اس ڈیم دا ناں سیل ارم اے۔ اور فیر اک مدت تک لوک اوہدے دی فائدہ اٹھاندے رہے، لیکن فیر اللہ دا کرنا ایسا ہویا، اس قوم تے عذاب آیا، اس ڈیم نوں چوہیاں نے اندروں پٹ کے نا تے اوہ بیکار کر چھڈیا۔ جس ویلے اوہ ڈیم ٹٹا، ہزاراں بستیاں زیر آب آ گئیاں اور پورا علاقہ تباہ و برباد ہو گیا۔ ایہہ گویا اک عذاب دی شکل آہی۔ اللہ تعالیٰ نے اس قوم تے اک عذاب لیاندا، جیہڑی صدیاں توں، کئی صدیاں، اور ایہہ تقریباً سن 350 دی گل اے۔ سن 350 وچ ڈیم آن کے ٹٹا اے، جیہڑا ہزاراں سال یمن دیاں سرزمیناں نوں سیراب کردا رہیا۔ اور اس ڈیم دا ناں قرآن کریم وچ موجود اے اور ایہنوں سیل ارم کہندے نیں۔ سب توں پہلا نہری نظام اوتھوں شروع ہویا اے۔ ہیں جی، فیر ایہدی مختلف ابتدا کو حضرت عمر دے زمانے چ نہراں مختلف چھوٹیاں موٹیاں نکلدیاں رہیاں۔ امیر معاویہ دے زمانے چ فیر خاص طور تے بنو امیہ نے ایہنوں ترقی دتی، فیر عباسیاں نے ترقی دتی، فیر ایہہ چھوٹا موٹا نہری نظام چلدا رہیا۔ لیکن ابتدا ایہدی ڈیم بننے دی تے نہری نظام دی ابتدا قوم سبا نے کیتی، جس دا تعلق یمن دے نال آ۔ اور ہزاراں سال ایہہ ڈیم جیہڑا اے یمن دے ہزاراں رقبے نوں، مربع رقبے نوں ایہناں سیراب کیتا۔ فیر اوہ ڈیم ٹٹ گیا 350 دے وچ۔ اس ڈیم دا ٹٹن دا ذکر قرآن کریم دے اندر موجود اے اور اس ڈیم نوں سیل ارم کہندے نیں۔ اوتھوں ایہدی اصل وچ ابتدا ہوئی۔